محبت کرے جڑا جاندا اللہ ساڑے نال پیار کرے فرمایا کسے اور کرتے جان دی لوڑ کوئی نہیں جان فرمایا فتبع عیونی فرمایا تیرے در تے آ جائے تیری بارگاہ دے اندر آ جائے دل دے اندر تیری محبت لے کے آ جائے فرمایا اللہ صرف پیار ہی نہیں کرے گا بلکہ رب کائنات کو معافیاں بھی عطا کر دے گا جنت کا سرٹیفکیٹ بھی عطا کر دے گا کہ جنہیں مصطفیٰ دی محبت دی جاگ اپنے دل وچ لائی وہ پھر دنیا تو گیا ساری کائنات دے نعرے پلاندی ہے اگر دیکھنا ہے تے داتا صاحب رحمت اللہ تعالی نو دیکھ لو اگر دیکھنا ہے تے بابے فرید نو دیکھ لو اگر دیکھنا ہے تے غوث پاک نو دیکھ لو اگر دیکھنا ہے تے اجمیر دے بابے نو دیکھ لو ایسے گلو سعیدہ تاجدار حضرت سعید سلطان العارفین بولے